بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ سب توں پہلی خبر جتھے اسی چانن پاؤنا اے، اوہ تہانوں کچے دے ڈاکوآں کی کیتا اے، اوہ تے تہانوں پتہ لگ ای گیا۔ پر اوہدے وچ دو بڑے ای اہم پہلو نیں جیہڑے تہاڈے سامنے رکھنے نیں۔ اک تے باجی نے اک اعلان کیتا اے۔ جی ہاں، میری پیاری باجی مریم نے۔ کچے دے ڈاکوآں نے جیہڑا آپریشن کیتا، ویسے تاں آپریشن کچے دے ڈاکوآں دے خلاف ہوندا سی، لیکن ایس واری معذرت دے نال کچے دے ڈاکوآں نے آپریشن کیتا تے 12 پولیس اہلکار جیہڑے، اوہناں نوں شہید کر دتا تے بہت ای بروٹلی شہید کیتا، گولیاں مار کے اوہناں دا ککھ نہیں چھڈیا۔ مطلب کہ انج گولیاں ماریاں نیں جیویں شاید دشمن ملک نال ہوندی ہوئی جنگ دے وچ وی اس طرح گولیاں نہیں ماریاں جاندیاں جس طرح اوہناں نوں ماریاں گئیاں۔ بلکہ اک ویڈیو تے نظر آ رہی اے جیہدے وچ اوہناں نوں شہید کرن، قتل کرن توں بعد اوہناں دیاں لاشاں دے اتے کھلو کے تے اوہناں دی ویڈیو ایہہ ڈاکو جیہڑے نیں بناؤندے رہے نیں۔ پر اوہ تے جو کجھ ہویا اوہ تہانوں پتہ ای اے، لیکن ہن باجی مریم نے اک اعلان کر چھڈیا۔ اوہ جیہڑا اعلان اے، اوہ مینوں ہن سمجھ نہیں آؤندی بئی میں تہاڈے نال شیئر کس طرح کراں، میں اس خبر نوں بناواں کیویں۔ بناویں دا مطلب اے کہ تہاڈے سامنے کیویں پریزنٹ کراں، کیونکہ میری اپنی سمجھ توں باہر اے کہ کوئی ایڈا بے شرم اور نالائق وی ہو سکدا اے جڈی بے شرم ایس ویلے پنجاب دی حکومت اے۔ اس حکومت دے وچ ظاہر اے آئی جی پنجاب اے، چیف سیکرٹری اے، چیف منسٹر اے، ہور سیکرٹریز ہوندے نیں، داخلہ دا سیکرٹری، کسے عقل نہ دتی کہ ایہو جیہا کم نہیں کرنا۔ باجی مریم نے اعلان کیتا اے جی کہ عوام واسطے انعام دیاں گے، پہلے آئے پہلے پائیں۔ جیہڑا وڈا ڈاکو اے، اوہنوں جیہڑا پھڑ کے لیائے گا، اوہنوں 1 کروڑ روپیہ انعام دے۔ جی ہاں، تہانوں اپنے کناں تے یقین نہیں آ رہیا ہوئے گا، دوبارہ ذرا کن کھول کے سنو، میں دوبارہ دسن ڈیا۔ تہاڈی پنجاب دی چیف منسٹر نے آکھیا اے بئی ساڈے ہتھ کھڑے نیں، اسیں کچے دے ڈاکو نہیں پھڑ سکدے، ساڈے پلے کچھ نہیں۔ نہ ایہہ میں تہانوں پہلاں وی دسیا سی کہ ایہہ جیہڑی پنجویں وڈی آبادی دا ملک اے، ایہہ جیہڑا لمبر 1 اے پتہ نہیں کاہدے کاہدے وچ، ایہدیاں لمبر 1 ایجنسیاں نیں، تہانوں پتہ نمبر 1 نہیں، لمبر 1 جیہڑیاں ایجنسیاں نیں، انٹیلیجنس ایجنسیاں، I S I, M I, I be اور ہور پتہ نہیں کی کچھ اے ساڈے کول۔ نہ اوہ کجھ کر سکدیاں نیں، نہ پنجویں وڈی آبادی کر سکدی اے، نہ مسلماناں دا واحد ایٹمی طاقت ہون والا ملک کجھ کر سکدا اے، نہ ساڈی 6-7 لکھ دی فوج دے وچوں کجھ اس کم دے اتے لایا جا سکدا، نہ رینجر ساڈی بہادر کجھ کر سکدی، نہ ای ساڈی پولیس کجھ کر سکدی اے۔ ساڈے ہتھ کھڑے نیں۔ ہن جو کرنا عوام نے کرنا، تے باجی نے عوام نوں پیکج ڈیل آفر کیتی اے۔ باجی دی اک گل اے کہ جو آفر کردی، پیکج ڈیل چ کردی۔ باجی نے ایہہ نہیں آکھیا بئی چلو جی کسے اک بندے نوں، اوہناں کھلا پیکج دتا اے۔ اوہناں جیہڑا وڈے ڈاکو نوں پھڑ کے لیائے گا، اوہنوں 1 کروڑ روپیہ، جیہڑا اودوں چھوٹے ڈاکو نوں پھڑ کے لیائے گا، اوہنوں 50 لکھ روپیہ، تے جیہڑا اودوں وی چھوٹے نوں لے کے آئے گا، اوہنوں 25 لکھ روپیہ مقرر کیتا اے اوہناں دے سر دی قیمت کہ اوہ ادا کیتا جائے گا۔ لو جی، ہن بلے بے شیر بگیو۔ ہن مینوں گل دسو بئی جیہڑا ایڈا تگڑا دلیر ہوئے گا، ہن کیہڑا شکاری ہوئے گا؟ اک شکاری نوں تے میں جاننا، اج کل مری چ رہندا اوہ، تے اوہ اج کل کدے کدے جیویں بستریاں نوں دھپ لوائی دی نا، ایویں اوہنوں کڈھدے نیں باہر۔ میں میاں نواز شریف صاحب دی گل کردا۔ تے اوتھے آپے پٹواریاں نوں چھڈدے نیں، اے سی صاحب نوں کہیا ہویا دوجے لوکاں نوں، تے اوہ چار پنج بندے آ جاندے نیں تے اوہ تصویراں تصوراں لے کے باؤ جی نوں راضی کر کے فیر گھر واڑ دیندے نیں۔ اوہ باؤ جی نوں پتہ ای نہیں ہوندا بئی ایہہ صحیح والے ورکر نہیں ہیگے، ہو سکدا پتہ وی ہووے، نال رل کے کردے ہون اوہ وی ڈرامہ۔ بہرحال اوہ جھوٹے ای ورکر وچارے جیہڑے سڑک تے پہلاں ای کھلارے ہوندے نیں، اوہ تصویراں لے لیندے نیں تے میاں صاحب گھر واپس چلے جاندے نیں۔ ہن یا تے میاں صاحب اوتھے جا کے جناب عالی ایہہ شکار کرن۔ عام جیہڑا ماڑا بندہ اے، اوہ تے کچے دے علاقے دے لاگوں دی نہیں لنگھدا۔ تے جیہڑا لنگھ سکدا اے، جیہڑا واقعی اینا تگڑا اے، دسو بئی اوہ تہاڈے کولوں 1 کروڑ روپیہ لین واسطے کچے دے علاقے جائے گا تے پہلاں ڈاکو مارے گا؟ اوہ ڈاکوآں نال رل کے بہتے کروڑ نہیں کما لے گا جے اوہنے بندے ای مارنے نیں؟ جے اوہ بندے مارن جوگا ہیگا، اوہ وی ڈاکو کچے دے، تے فیر تے اوہ تہاڈے کولوں باجی جی تاوان لے لے گا۔ اوہ تے کسے ہور کولوں پتہ نہیں شاید تاوان لے لے گا یا پتہ نہیں کی کجھ کرے گا، تے اوہنوں کی لوڑ اے پہلاں کچے دے ڈاکوآں دے مگر جائے، فیر اوتھے مرے، مروائے اپنے آپ نوں تے فیر تہاڈے کول کروڑ روپیہ لوے؟ اوہ جیہو جیہے کم کچے والے کردے نیں اغوا کر کے لوکاں نوں، اوہو جیہا کم آپ نہ کر لے گا؟ مطلب اک تے پڑھے لکھے نہیں، دوجے ایہہ کوشش نہیں کردے، تیجے رب نے ایہناں نوں نہ عقل دتی نہ مت دتی اے۔ بئی کیہڑا بندہ اے جیہڑا کچے دے علاقے جا کے تہانوں ڈاکو پھڑ کے لیا کے دے گا 1 کروڑ دے اتے؟ تے ڈاکو جیہڑے اوہ اوتھے اوہناں واسطے چھلیاں بھن کے بیٹھے نیں جیہڑا بندہ آئے گا؟ یا میرا مطلب اے کہ اوتھے اوہنوں مرونڈا کھواؤن گے یا اوہنوں میرا مطلب تخم ملنگاں پا کے تے برف والا گولا کھواؤن گے؟ باجی جی، کوئی خدا دا ناں لوو بئی جے تہاڈی پولیس ہتھ کھڑی کر گئی اے تے اوہ کیہڑا بندہ؟ مینوں لگدا باجی چاہندی اے بئی ڈاکو ای آپو چ ای پھس پھس پین تے اندروں ای کہ ڈاکو جیہڑا کروڑ دے چکر دے وچ باہر، اوہ کملے نیں جیہڑا اوہ کروڑاں روپیہ کماؤندے نیں ہر مہینے۔ اوہ اوہناں نوں چنگا یا تہاڈے کول 1 کروڑ لینا اوہناں نے؟ بہرحال عقل نہ ہووے تے موجاں ای موجاں۔ ایہہ جیہڑا بیان اے، ایہنے پوری جیہڑی ریاست اے، ایہدی تباہی کر دتی اے۔ مطلب کہ پوری ریاست دے تمام اداریاں دے ایہنے ہتھ کھڑے کر دتے نیں۔ ساڈے جنے وڈے وڈے ادارے نیں، جنہاں کول سانوں ڈر آؤندا ویکھ کے، اوہ ادارے وی ہتھ کھڑے کھلوتے نیں کہ جی کچے دے ڈاکوآں دا اسی کجھ نہیں کر سکدے، تے ہن تے عوام ہی کرے جو کرنا اے، روپئیے اسی دے دیاں گے، عوام پھڑ کے سانوں دے دے۔ تے فیر سارے کم ہی عوام نے کرنے نیں۔ تے تسی گھر ہی بہہ جاؤ مہربانی نال، عوام نوں ننگیاں کر کے کٹدے وی جے تے فیر آہندے جے ڈاکو وی تسی پھڑو۔ موجاں ہی موجاں نیں بئی تہاڈے۔ اسی ڈیجیٹل نائی تے آہندے ساں، ہن پتہ نہیں ایہناں نوں کیہڑا نائی آکھیے، ایہہ باجی ہوناں نوں جیہڑا اعلان ایہناں نے کیتا۔ اچھا جی، اگلی خبر ہے۔ ڈیجیٹل نائیاں نے خبر دتی ہے جی کہ عمران خان دا فوجی ٹرائل کرن دیاں جیہڑیاں تیاریاں نیں مکمل کر لئیاں نیں۔ ہاں جی، جیہدا جی جاوید چوہدری صاحب نے کہیا کہ ایسے ہفتے کچھ ہو جائے گا۔ کچھ کی ہو جائے گا؟ میرا مطلب ہے کہ جیہدا جی، مطلب ایہہ نہیں سمجھ آئی کہ کچھ کی ہو جائے گا۔ اچھا جی، کچھ ہو جائے گا، ٹرائل بڑا خوفناک ہوگا۔ عمران خان چاہیں گے تے ٹرائل اوپن وی کر دیاں گے، نہیں چاہن گے تے اوپن نہیں ہوئے گا۔ پوری قوم نوں وی دکھایا جا سکدا اے۔ ایسے ثبوت آ گئے نیں کہ عمران خان دے کول کوئی جواب ہی نہیں ہوئے گا۔ ایہہ کوئی تقریباً 2 سالاں توں سن رہے ہاں، بلکہ کئیاں سالاں توں۔ پہلاں چیتے کرو، سندے ساں بشریٰ بی بی the corruption the file ہے ایہناں دے کول، جیہڑی ایہناں عمران خان صاحب نوں دکھائی تے اس توں بعد سارے حالات خراب ہوئے۔ ہن عمران خان دی حکومت گیاں نوں 2.5 سال ہو گئے نیں، اوہ فائل نہیں لبھن ڈئی پئی۔ بشریٰ بی بی the corruption the file کیہدے کول سی جیہڑی وکھاؤنی سی، تے اوہ اجے تک عوام نوں نہیں وکھائی۔ ہن آہندے نیں کہ جناب ارریفیوٹیبل جیہڑے نا ایویڈنس ہے، تے ایہہ تے میڈم رولیکس وی آہندی سی، تے ایہہ تے تسی جناب 9 مئی دے وچ بار بار آہندے سو، تے اوہ تے سارے چھڈ دتے۔ ہن ایہہ دوبارہ ملٹری کورٹ دے وچ جناب ارریفیوٹیبل ایویڈنس آ گئی ہے۔ تے ایہہ ڈراؤن والے جیہڑے ڈریکولے نیں نا ساڈے ڈیجیٹل نائی نیں، ایہہ ڈراؤن واسطے عوام نوں ایہو جیہے تبصرے کردے نیں تاکہ عوام جیہڑی اوہ ڈر جائے تے عمران خان دے نال جیہڑے لوک کھلوتے نیں اوہ نہ کھلون۔ کیونکہ رحیم یار خان دا جے الیکشن ویکھو تے اوتھے مخدوم خسرو بختیار صاحب تے مخدوم شہاب صاحب جیہڑے نیں اوہ اک دوجے دے خلاف الیکشن لڑدے سن، مخالف دھڑے سن۔ ایس ویلے رحیم یار خان دے وچ کی حالات بنے نیں کہ پی ٹی I دے کینڈیڈیٹ دے خلاف مخدوم خسرو بختیار، مخدوم شہاب دوویں رل گئے نیں، دوویں دھڑے جیہڑے اک دوجے دے خلاف الیکشن لڑدے سن۔ صرف ایہہ نہیں، اوتھے پیپلز پارٹی وی نال ہے، اوتھے نون لیگ وی، مطلب سارے اک پاسے ہو گئے نیں تے پاکستان تحریک انصاف دا جیہڑا امیدوار ہے، اوہ اک پاسے ہو گیا۔ مطلب کی ہے کہ سارے رل کے عمران خان تے اوہدے ورکر نوں ہراؤن دی کوشش کرن ڈئے نیں۔ ہرا پاؤن گے؟ میرا نہیں خیال ہرا پاؤن گے۔ جتھوں تک گل اپڑ گئی ہے، ہن ایہہ کسے دے وس دی گل رہ نہیں گئی کہ ہرا پاؤن۔ بہرحال، ایہہ جیہڑے ڈیجیٹل نائی نیں، ایہہ تے پچھلے 2-2.5 سالاں توں ایہی گل آکھن ڈئے نیں کہ ہن ایہہ ہو جانا، ہن ایہہ ہو جانا۔ ہوندا اس لئی نہیں کجھ کہ عوام جیہڑی ہے اوہ نال کھلوتی ہے۔ اچھا جی، عون چوہدری صاحب نے آکھیا جی کہ 2 مہینے بعد عوام نوں ریلیف ہی ریلیف ملے گا۔ اچھا، ایہہ بڑی انٹرسٹنگ سٹیٹمنٹ ہے۔ اوہدی وجہ عوام دا ریلیف ہن کتھے؟ عوام دا ریلیف تے ایہی کہ ایہناں چوراں توں جان چھٹے، اک عوام دی منتخب حکومت آوے جیہڑی عوام واسطے چنگے فیصلے کرے، تے چنگے فیصلے کرے تے ملک نوں واپس اوہدی راہ تے پاوے۔ ایہدے چ ریلیف ہے۔ ایہدا مطلب ہے کہ عون چوہدری کی کوئی اندر کھاتے خبر دے رہیا کہ حکومت دے 2 ہی مہینے نیں تے جان والی ہے؟ ہن ایہہ مینوں نہیں پتا۔ دوجے پاسے عمران خان صاحب وی جیلوں آکھیا، اوہناں آکھیا بئی نواز شریف دا بیگ تیار ہے تے بس اوہنے کسے ویلے وی بھج جانا ہے۔ تے ایہہ جیہڑیاں ساریاں گلاں نیں، ایہہ تے دسن ڈئیاں نیں بئی ایہہ حکومت جیہڑی ہے جا رہی ہے کسے پاسے نوں۔ بہرحال ویکھاں گے، جو وی بندا ہے، جو وی ہویا، اوہ تہاڈے نال ضرور شیئر کراں گے اگوں۔ اچھا جی، اگلی خبر، اعظم سواتی صاحب نے عمران خان دے نال اپنی ملاقات دا احوال دسیا۔ تہانوں چیتا ہی ہے، جیہڑا جلسہ ملتوی ہویا سی، اعظم سواتی صاحب نے اوہنوں اناؤنس کیتا سی۔ اس توں بعد پی ٹی I دا جیہڑا ورکر ہے، اوہ ظاہر ہے بڑا غصے چ آیا، اوہناں نوں بڑا برا لگا، اوہناں بڑی تنقید وی کیتی۔ کل وی دسیا سی تہانوں بئی دو طرح دے دھڑے نیں، اک آہندا بئی چنگا کیتا، اوتھے فساد ہو سکدا سی، چنگا کیتا جلسہ ملتوی کیتا۔ دوجا آہندا ایہناں جان کے کیتا ہے، عمران خان نوں باہر ہی نہیں آن دیندے تے ایہناں ملی بھگت نال کیتا اسٹیبلشمنٹ دی نال۔ اوہ جیہڑا دوجا گروپ ہے نا، اوہناں چنگا دبا کے تنقید کیتی اعظم سواتی صاحب دے اتے وی۔ اعظم سواتی صاحب نے دسیا کہ جس ویلے اوہ خان صاحب نوں ملن گئے سن تے اوہناں نے خان صاحب نوں کہیا سی بئی جلسے دی کینسلیشن گوہر خان کولوں ایہدی اناؤنسمنٹ کراؤ۔ اوہناں آکھیا مینوں خان صاحب نے آپ آکھیا بئی نہیں، تسی کر دیو۔ بہرحال اوہ برے پھسے نیں۔ میں ایہی آکھاں گا بئی اوہناں دے نال ورکراں نے جنی کو اوہناں دی تنقید کر چھڈی، اوتھوں ایہہ گل تے سمجھ آؤندی ہے کہ اوہ بڑے ہی بھیڑے پھسے نیں۔ اچھا جی، اگلی خبر تہاڈے سامنے رکھنی ہے، مائزہ حمید گجر، ایہہ ہن مینوں نہیں پتا فیمیل نوں وی گجر ہی آکھاں گے یا گجرنی آکھاں گے۔ بہرحال مائزہ حمید گجر صاحبہ نے اک منقول ٹویٹ کیتا، مطلب نقل، لیکن نقل واسطے وی عقل دی لوڑ ہوندی ہے۔ پر اوہناں کہیا جی عمران خان دے کول کل اعظم سواتی صاحب دو آپشن لے کر گئے۔ اک کہ خان صاحب، اگر تہانوں فریج چاہیدا اے تے جلسہ جیہڑا اوہ ملتوی کر دیو۔ عمران خان نے کہیا مینوں فریج چاہیدا اے، تے اس طریقے نال فیر اعظم سواتی اوہناں نوں فریج دے کے تے واپس آ گئے تے جلسہ منسوخ ہو گیا۔ لو جی مائزہ جی، ہن جیہڑی کھنگھ دا شربت اکثر پی کے میری بھین جیہڑی اے اوہ الٹے سدھے ٹویٹ کردی اے۔ ہن میرا تے مشورہ اے کہ بھئی جے فریج آ ای گئی اے تے اوتھے اپنا دارو وی، میرا مطلب اے دوا دارو جیہڑا ہوندا اے، میں دوجے دارو دی گل نہیں کردا، دوا دارو جیہنوں آہندے نیں، ایہہ دوائیاں شوائیاں، تے تسی وی اپنی کھنگھ دا شربت اوتھے ای میری بھین رکھ لیا کرو، ٹھنڈا کر لیا کرو اپنی کھنگھ دا شربت اوتھے ای رکھ کے، عمران خان صاحب والی جیہڑی فریج سرکار نے دتی اے۔ تے میرا مطلب تسی وی اکثر تہاڈا گلا جیہڑا خراب ہو جاندا، فیر کھنگھ دا شربت پیندے او تتا، تے اوہدے نال گلا میری بھین ہو جاندا خراب۔ تے میرا خیال اے کہ مشورہ میرا اے کہ فائدہ اٹھاؤ اس فریج دے کولوں تسی وی۔ اچھا جی، مطلب کہ ایسے ایسے بیہودہ تجزیہ کردے نیں کہ عمران خان نے فریج لے کے تے جلسہ جیہڑا نا منسوخ کر دتا۔ اک تے پڑھے لکھے نہیں، دوجی ایہناں نوں عقل نہیں، تے تیجا ایہہ کوشش نہیں کردے، میں ایہی کہہ سکدا۔ اچھا جی، اگلا خبر ایہہ کہ نتاشا بی بی، تہانوں پتہ ای اے، جنہے کراچی دے وچ پنج بندیاں نوں کچل دتا سی۔ ہن تے مہر بخاری صاحبہ نے وی ٹویٹ کر دتا اے تے اقرار الحسن صاحب نے وی دس دتا۔ اوہی گل جیہڑی اسی تہانوں دسدے ساں بھئی بڑی تگڑا ٹبر اے، ایہناں نوں کسے نے سزا نہیں دے سکنی اور ساریاں نے مال پانی بناؤن واسطے ایہنوں بچان دی کوشش کرنی۔ پہلاں ای کوئی اوہنوں پاگل ثابت کرن تے تلیا ہویا، پاگل ہوئی جا رہیا کوئی اوہناں نوں پاگل ثابت کرن تے، تے ہر طریقے نال اوہنوں ریلیف دین دی کوشش کیتی جا رہی اے۔ تے ہن اقرار الحسن صاحب نے کہیا اے بھئی ایہہ ایڈے تگڑے نیں کہ اگر اس خاتون نوں 1 منٹ دی سزا وی ہو گئی تے میرا تسی سر لاہ دینا بھاویں، ایہنوں 1 منٹ دی وی سزا نہیں ہوئے گی، کیونکہ بہت ای تگڑا ٹبر اے اور ایہناں نوں بچان واسطے ہر بندہ سرگرم اے۔ دوجے پاسے مہر بخاری صاحبہ نے ٹویٹ کیتا اے کہ ایہہ جیہڑے بڑے بڑے چینل نیں، اوہناں نوں کہہ دتا گیا اے کہ ایہناں دے بارے خبر نہیں کرو، اس لئی اوہ ایہہ نتاشا بی بی دے نال ریلیٹڈ جیہڑیاں خبراں نیں، ایہہ ساریاں ہٹا دتیاں گئیاں۔ لیکن ایہدے وچ اک بڑی انٹرسٹنگ نویں ڈویلپمنٹ آئی اے۔ جبران ناصر صاحب اک وکیل نیں، اوہناں نے اک ویڈیو ٹویٹ کیتی اے، اوہ بڑی انٹرسٹنگ اے۔ اوس ویڈیو چ وکھاؤندے نیں کہ بیسیکلی ایہہ جیہڑی بی بی نتاشا اے، ایہہ جتھے ایہنے پنج بندے کچلے نیں نا، اس توں کتے پچھے، بہت پچھے، ایہدا ایکسیڈنٹ ہویا کسے گڈی دے نال، اور ایہہ تہانوں فوٹیج وی وکھا رہے آں۔ اوتھے دا اوہ CCTV footage اے۔ اوتھے جس ویلے ایہنے گڈی ماری، اوتھے کسے بندے نوں کوئی نقصان نہیں ہویا، ایہدی بس گڈی وجی۔ اور ظاہر اے جیہدا ایہنے گڈی دا نقصان کیتا، اوہ روک کے کوئی پیسے ویسے منگ لیندا زیادہ زیادہ ایہدے کولوں۔ اس بی بی نے اوتھے گڈی روکن دی بجائے گڈی دی سپیڈ تیز کر دتی۔ ہاں جی، ایہہ ایکسیڈنٹ کر چکی سی، ہٹ اینڈ رن دا معاملہ سی ایہہ۔ ہٹ اینڈ رن آہندے نیں بھئی جس ویلے تسی کسے نال ایکسیڈنٹ کرو تے فیر رک کے اوہدا حال احوال پچھن دی بجائے، اپنیاں ذمہ داریاں پوریاں کرن دی بجائے، مطلب کہ اگر تسی کسے نال ایکسیڈنٹ کر لیا، ہو سکدا بندہ مر نہ جائے، اگر تسی ہسپتال نہ لے کے جاؤ تے تہاڈا فرض اے، بھاویں تہاڈے کولوں ہو گیا، روک کے پہلاں اس بندے دی مرہم پٹی دا بندوبست کرو بعد چ۔ تے باہر والے ملکاں دے وچ ہٹ اینڈ رن، مطلب کہ ایکسیڈنٹ کر کے بھج جانا، کھلوتے نہ رہنا اوتھے، بہت وڈا جرم اے۔ ایہہ بی بی نے پہلاں اک ایکسیڈنٹ کیتا، جس ویلے ایکسیڈنٹ کر لیا، تہانوں فوٹیج نظر آ رہیا، تے اوتھے کھلونا چاہیدا سی۔ زیادہ زیادہ اوتھے کسے دا کوئی خاص نقصان نہیں ہویا سی، سوائے تھوڑے جیہے پیسے دینے پیندے گڈی کسے دی مرمت کرن دی۔ ایہنے اوتھوں سپیڈ تیز کیتی بھجن واسطے۔ ایہہ جیہڑی ہن پاگل بندی اے، ایہہ پاگل شاگل کوئی نہیں ہیگی، ایہنے ساریاں نوں پاگل بنایا اس بی بی نے۔ ایہدیاں پھرتیاں چیک کرو بھئی اوتھوں ایہنے گڈی بھجائی، بمب چھڑی جیہنوں اپنی پنجابی چ آہندے نیں بھئی بمب کے رکھی گڈی۔ اوتھوں اینی بھجائی ایہنے کہ اگلے پاسے انھی ہو کے ایہنے جیہڑا فیر اوہ موٹر سائیکل تے پیو دھی جان ڈئی سی، اوہناں نوں تھلے دے چھڈیا تے باقی لوکاں نوں تھلے دے چھڈیا۔ اصل دے وچ ایہنوں جیہڑی کاہلی سی پچھوں، اوہ اوتھے پچھلا ایکسیڈنٹ کر کے گڈی بھجاؤن ڈئی سی۔ ایہہ جیہڑی ہن نویں فوٹیج آئی اے، ایہنے تے حیران ای کر دتا ساریاں نوں، پریشان ای کر دتا۔ میں ایہہ آکھ سکنا کہ ایہہ بڑی خطرناک ایہہ ڈویلپمنٹ اے، بڑی خطرناک ایہہ نیوز اے جیہڑی آئی اے۔ بہرحال، ایہدے تے اتے میں تہانوں ایہہ دسیا بھئی ایہہ کسے نے آکھنا کجھ نہیں اے ایہناں نوں۔ اس بی بی نوں کسے نے سزا دینی نہیں، نہ کوئی دے سکدا اے۔ لیکن ساڈا کم اے تہاڈے سامنے کلمہ حق کہنا۔ جیہڑی خبر ساڈے کول ہیگی، اوہ تہانوں ضرور دیاں گے۔